نور تو بھی آلہ پنجاں دا نور ہے نور تو بھی آلہ پنجاں دا نور ہے بشری دا سمجھے ہوندا ذہنی فطور ہے بشری دا سمجھے ہوندا ذہنی فطور ہے بشر انہاں دی واللہ قدمہ دی دھول ہے پنجاں دا پیار سادے صدقے تھی پاواں مودبانا اپیلے الہام بابا آصف علی شاہ صحیح بابا خواز علی شاہ نور فرشتے بھی ہیں ہائے ہائے انبیاء بھی ہیں او انہاں دے نوکر نو او انہاں دے امتی نو اے او نور ہے جڑا اللہ دے نور دا ہے ہاں بے شک نور تو بھی آلہ انہا پنجاں دا نور ہائے ہائے دیکھو بزرگ میرے سامنے بیٹھن علیندے بیٹھن اظہار بیٹھے کرنن سمجھن والے سمجھیں آسوی صاحب جو لکھی جو نور تو بھی آلہ انہا پنجاں دا تو محب کو گویڑ کرنا چاہیے جی جو فرشتے نورن نبی بھی نورن ایک ایڑے نورن ہائے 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 ارمان ہے جو یہ دنیا چلی گئی بابا زندگی دراز ہوئے اچھا فیصلہ لکھے نے صاحب معرفت لوگ بابا سرکار دعا کرائے بیٹے اس سید کسرا دی نگری آصفی صاحب لکھا کیا ہے فرمیندن اکونن فرمیندن خادم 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 انہا دی کوئی حد نہیں سنبھل کے بھائی نیاز مولا خادم انہا دی کوئی حد نہیں کوئی پنج تن پاک تو ود نہیں کوئی پنج تن پاک تو ود نہیں اے پنج کونن فرمیندن انہا دا تواف ود ہے کعبے دے تواف تو انہا دا تواف ود ہے کعبے دے تواف تو زہرا دی چادر ود ہے کعبے دے غلاف تو ہائے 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 عزت کہتے ہیں بابا ہائے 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 میں عزت کہتے ہیں ماشاءاللہ جی ماشاءاللہ ہائے ہائے انہا دا تواف ود ہے کعبے دے تواف تو بی بی دی چادر ود ہے کعبے دے غلاف تو ہاں بے شک زندگی دراز ہوئے عرض کیتی زہرا دے نقش پاتوں زہرا دے نقش پاتوں زہرا دے نقش پاتوں دو جہان صدقے صدقے زہرا دے نقش پاتوں دو جہان صدقے صدقے خلد برین حورو غلمان صدقے صدقے میرے پاس لکھا ہے بس بابا اب میں صدقے تھی پر ہون موضوع بی بی دینا ہوں تو میں شروع کر دیتے دعا فرمائے اتوارے سبق ہیں یہ ذاکری دے اتوارے سبق لیتے ہوئے
یہ جڑی مری جگر چ ذاکری ہے یہ تواڈے قرب دے یہ تواڈے قرب دے اثر ہے زندگی دراز بسم اللہ فرمیندے ای مسئلے تو واقف جگ ہے ہائے ہائے ہر بندے نال میرا واسطہ نہیں ای مسئلے تو واقف جگ ہے این دے سر تے پیو دی ہائے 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 اللہ جانے میں کیا کرنا پڑتا ای مسئلے تو واقف جگ ہے این دے سر تے پیو دی پگ ہے ہائی مصطفیٰ کو اپنی دھی مصطفیٰ نظر دی خیر البشر کو اے ہائی خیر النساء نظر دی این دھی تو پیو دے سارے این دھی تو پیو دے سارے ارمان صدقے صدقے این دھی تو پیو دے سارے ارمان صدقے صدقے پرزے سند دے چاکے سلمان صدقے صدقے ہائے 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 پرزے سند دے چاکے ہائے ہائے سلمان صدقے کہکو آکھا جو میں کیڑی تار اس پہ پڑھتا غلام باس بچڑا پرزے سند دے چاکے سلیمان صدقے صدقے تاریخ دیئے جیڑے ویلے بی بی آوے ہاں رسول اٹھی کردہ تے مسند جڑیں دا ہائے تے بی بی بابے تو دیکھے آ کھڑے بابا واضح شاہ بابے تو دیکھے آ کھڑے بابے دی داڑھی چمکے آ کیا بابا باؤ رسول فرماویا جب تک تو نہ باسے میں نہیں بس سکتا ہائے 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 ایڈی عظمت سادات غیر سادات پرانا ذاکران تو ادا پرانا نیاز ماننا سید فقیران ہون ایڈی عزت والی بی بی بعد بابے دے فرمیدن معصومہ مغمومہ ہو گئی ہائے مخدومہ مظلومہ اور دکھ درد غم علم سب زہرہ دسر تچھاگے پاسے دزخام تے ہتے وفات مادے آگئے دوئے فاطمہ دے آگئے اتھائیں مکے نہ پیاں جی صدقے تھی پو اللہ جڑے کیا بی بی جناب امیر کو فرمایا جی وسیطہ کرنے آخر تے بی بی آدھے یا علی میرے پاسے تو ہتھ چامے ہولے جنہ محسن پاک شہید کتے نہ آوے نہ میت دے کولے بابا خواہد علی شاہ بابا واصف شاہ اے ستر ہر بندے دے نظر میں نہیں کرنا تے نہ میں سمجھدا اے کون سمجھے سی بی بی دوائنے آواز ہے یا علی ادرات کو زینب
اچھا میری لاش تے آوے جدا پکھی کوئی نہ ہائے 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 ادرات کو آلیا ہائے ہائے میری لاش تے آوے جدا پکھی کوئی نہ بولے او کلثوم دے سر تے چادر ہوئے میری لاش تے وال نہ کھولے ہن آصفی صاحب پڑھدا رہنا میں مضمون نہیں ایک حق ادا کی تھی نا جو حقی میں پڑھدا آصفی صاحب پڑھدا رہنا جو بی بی دی وصیت با مطابق جی جناب امیر کیا کیتے او ادرات دیوے لے زہرا دا میڈا پیر جنا دا چاہیوے دے ادرات دیوے اور جڑے رومن آئے بیٹھے ہو میڈا پیر جنا دا چاہیوے دے سلباد تے پھر زادے ہمراہ دو چھوٹے پتر للائی دے اچھا ابتداء مجلس ابتدا گل مکیندہ پیاں ایک گلی دا موڑ ہے ایک گلی دا موڑ ہے نبی دی دھی کیا پڑھا جنازہ کمبے ہے ابا جن والے کمبے مومنو اترائے جماعت لسانی ہائے او رسول دی دھی دے دکھیں چ رومن والے لوگو او ازادارو بی بی تو کو وجہ دے وے جناب امیر پوچھے بطول جنازہ کیوں پہ کمب دے آواز یہ آلی میرے کولو پوچھی تے میں بطول پیا دیا رکھ میت کو ہیٹ امیر میڈا ہائے ہائے کیوں بہوں تھک گئے پتر شبیر میڈا ای ڈھیر جنازے چاوڑے ہلے ایو درد میں کو تڑپائی وے دے ڈھیر ماتم کر غریب دے گا میں صد کہتی ہے رسول دی تھی تکو اجر عظیم جی ابا رکھ میت کو ہیٹ امیر میڈا بہوں تھک گئے پتر شبیر میڈا ای ڈھیر جنازے چاوڑے ہلے ایو درد میں کو تڑپائی وے دے ای ڈھیر جنازے